اللہ اکبر۔ حضور فرماندے نے کہ چاہے زمزم تے لیانا گیا، سینہ میرا کھولیا گیا، اور پھر ایمان اور حکمت جیڑا ہے میرے سینے اندر رکھ کے تے فرمایا دوبارہ سینہ سلائی کرتا گیا، اور پھر سواری لیاندی گئی جنہوں براق کیا جاندہ ہے، تے براق برق وچوں میں ایڈی تیز رفتار سواری، فرمایا جتھے وہ دی پہلی نظر جاندی ہے تے پہلا قدم جاندہ ہے۔ اللہ اکبر۔ کچر نالوں ذرا چھوٹی سی تے فرمایا گدے نالوں ذرا بڑی سی، وہ سواری لیا کے میرے کو کھڑی کیتی گئی، میں اتنے بہن لگا، سواری کرن لگا تے ذرا شوخی وچ آ گئی، پڑکن لگ پئی تے جبریل کہنے لگا جنہیں واگاں پھڑیاں سن اس براق دیاں، اے چپ کر جا، ٹھہر جا، تینوں پتہ نہیں ہے تے سوار کون ہون والا ہے؟ جو جی شخصیت اللہ نے نہ پیدا کیتی ہے تے نہ قیامت تک کرنی ہے، نہ پیدا کیتی ہے تے نہ کرنی ہے، او ہستی تیرے اوپر سوار ہونے والی ہے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ آقا آندن میں سوار ہو گیا، جن جو انی گل کہی نا جبریل امین نے براق نو کہ ٹھہر جا، خبردار جے مڑ کے شوخی کی تھی دے، دوبارہ پڑ کیوں تے؟ اتنا شرمسار ہویا کہ میں غلطی کیوں کر بیٹھا، پسینیوں پسینی ہو گیا، شرابور پسینے اندر، کہ میں کانوں یہ غلطی گستاخی کر بیٹھا۔ فرماندے نے میں نے سوار کر لیا جبریل نے اس براق دی کنڈ اوپر، تے آپ میرا نوکر تے غلام پڑھ کے میرے گھوڑے دیاں واگاں پھڑ کے اگے ٹر پیا۔ اللہ اکبر۔ یہ معراج دے سفر دے اندر بھی جبریل نوکر بنیا ہویا ہے، اور جدوں میدان معاشر دے اندر میرے مصطفیٰ دی سواری آ رہی ہوئے گی، حضور فرماندے نے میں کالے رنگ دی پگ بدھی ہونی ہے سر تے جبریل نے میرے گھوڑے دیاں واگاں پھڑیاں ہونیاں نے، میں گھوڑے پر سوار ہوواں گا، پوری کائنات میں محمد دی زیارت کر دی ہوئے گی۔ اے جگہ دا پیر آ رہا جے، کائنات دا امام اعظم آ رہا جے، انبیاء اولیاء سارے ویکھن دے ہوئے نے کہ دے وال میرے مصطفیٰ دے وال۔ فرماندے نے وہ آفتاب نکلا دیکھیں گے آنکھوں والے، چمگادڑوں کی قسمت ہے محرومی نظارہ، ہن کہندے نے اب کس طرف کو جائیں، کس کو سنائیں دکھڑا، مشفق کوئی بتا دو شافع بنے ہمارا۔ کوئی ساری سفارش ہی کر دے، 50,000 سال دا دن ہوئے گا، فرمایا ہر انسان دے پیران یا تلیاں تھلے پسینہ آیا ہوئے گا، حتیٰ کہ انبیاء دے پیران تھلے بھی پسینہ آیا ہوئے گا، اور یا رب نفسی یا رب نفسی دا عالم ہوئے گا، اوتھے بھی سفارشاں کرنیاں نے تو میرے مصطفیٰ نے کرنیاں نے۔ پیارے پیغمبر تو سوا کسے ہور نے سفارش اللہ دربار چ اس ٹائم نہیں کرنی، اجے حساب نہیں شروع ہویا، آقا حساب کتاب شروع کران واسطے رب دربار چ سفارش کرن گے تو پھر حساب شروع ہوئے گا۔ ہر پیغمبر دے کول، جناب آدم دے کول، عیسیٰ دے کول، موسیٰ دے کول، نوح دے کول، ابراہیم دے کول، ہر پیغمبر دے کول جان کے ادھروں آواز آئے گی اذهبوا الی غیری، کسی اور پاسے جاؤ اسی انہیں جوگے نہیں، ہر پیغمبر جواب دے دے گا۔ جو میرے سونے محمد دے کول آن گے نا، حضور فرمانے میں 7 راتاں تے 8 دن اپنا ایڑا سر ہے نا اللہ تعالیٰ دے پیراں تے رکھ چھڑاں گا، رب دے پیراں تے اپنا سر سڑ دیاں گا، 7 راتاں تے 8 دن گزارن تو بعد آواز آوے گی ارفع راسک یا محمد سل توتا اشفا تشفا، سر اپنا اتاں کر تے سوال کر، جو منگے گا میں عطا کراں گا، سر اپنا تاؤں چک تے سوال کر، جو منگے گا سوال کرے گا میں تینوں عطا کراں گا، وَلَا سَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ، تے اینا عطا کراں گا، اینا عطا کراں گا سونیا تینوں راضی کر دیاں گا، تینوں راضی کر دیاں گا۔ جدوں آقا سر اپنا اتاں چکڑ کے تے سوال کریں گے یا اللہ 50,000 سال دا دینے تیری مخلوق جڑی آ انی پریشان ہے، اور ہر انسان اپنے پسینے اندر شرابور ہے، تو یا اللہ انہاں دا حساب تے شروع کر ہے، پھر حساب شروع ہونا جی۔ یہ میرے آقا دی عظمت ہے، میرے آقا دا مقام ہے۔